پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ یہ ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کو اپڈیٹ سنو۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر بچ جتھے عام حریت پسند لوکاں سن بے مثل و مثال اور لازوال قربانیاں دی ایک عظیم داستان رقم کیتی ہے، اتھے اس میدان وچ قائدین حریت وچ پیش آسے جنہاں سن قافلہ آزادی دے اگے ہو کے اپنے سینے گولیاں نال چھلنی کروائے، قید و بند دی صعوبتاں برداشت کیتیاں، ماراں کھادیاں، لیکن آخری ویلے تکر اپنے نسبلین اتنے چٹان نالوں ڈٹے رہے۔ یہی وجہ ہے کہ حریت پسند عوام انہاں دی دل و جان دے نال قدر کر دیں۔ پچھلے تہاڑیاں بطل حریت سید علی گیلانی دی قریدی سب جیل وچ وفات ہوئی، لیکن بھارتی غاصب حکومت سن انہاں دی میت رشتہ داراں تھی کھس کے راتیں دے عمل وچ دفنا دیتی، جس دی بعد پورے مقبوضہ ریاست جموں کشمیر وچ عوام دے دلاں وچ سخت غم و غصہ پایا جا رہا ہے۔ کل جماعتی حریت کانفرنس سن جمعے کو سری نگر دے حیدر پورہ وچ حریت رہنما سید علی گیلانی دی تربت دی طرف مارچ دی کال دیتی ہے۔ لوکاں تھی آخیا گیا ہے کہ وہ اپنے ہر دل عزیز رہنما سید علی گیلانی کو خراج عقیدت پیش کرنا واسطے مجھ تعداد وچ حیدر پورہ کٹھے ہون تاکہ جد و جہد آزادی ہر صورت وچ جاری رکھنا دے عزم دی تجدید کیتی جا سکے۔ سید علی گیلانی اپنے آخری ساہ تکر اپنے نسب العین اتے ثابت قدم رہے۔ انہاں دا تحریک آزادی دے حوالے نال غیر متزلزل عزم کشمیر دی تاریخ وچ سنہری حرفاں دے نال لکھیا جلسی۔ سید علی گیلانی سن کشمیری قوم وچ آزادی دا جذبہ اور ولولہ پیدا کرنے وچ ایک اہم اور کلیدی کردار ادا کیتا ہے، جس کو کشمیری قوم کسی بھی صورت وچ بھلا نہ سکسی۔ اگرچہ بھارت سن سید علی گیلانی کو دوران حراست قتل کر دیتا، لیکن انہاں دی روح اور انہاں دے مشن کو دفن کرنا وچ ناکام اور نامراد رہا ہے۔ گیلانی اوراں دے اے یادگار الفاظ کہ تسی ایک گیلانی کو مارسو لیکن مڑے تھی بعد کشمیر دا ہر بچہ گیلانی بن سی، اور یقیناً آج کشمیر دا بچہ گیلانی بن چکیا ہے، اور وہ ہر صبح و شام اس عزم دا اعادہ کر رہا ہے کہ حصول مقصد تک مقدس جد و جہد جاری و ساری جیسی۔